یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الحدی حدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال تبارك وتعالى في القرآن المجيد إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے۔ انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء شفیع المذنبین رحمت للعالمین شیما دویر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے ہے۔ دوستو ساتھیو، اس اللہ دا بہت شکر ہے جس اللہ پاک نے اج پھر سانو اپنے گھر دے اندر آن دی بیٹھن دی جمع ہون دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ پاک دے کلو دعائے اللہ پاک اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرما کے کل قیامت والے دن ساڈے لئی ذریعہ نجات بنائے۔ اللہ پاک دا قرآن اعلان فرما رہے ہے، فرمایا انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون، کہ بے شک اسی اس قرآن نو نازل فرمایا ہے اور فرمایا وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، اور بے شک اللہ کہہ رہے ہیں کہ میں خود رب اس قرآن دی حفاظت کرنے والا ہاں۔ ساتھیو، جس طرح کہ تواڈے علم دی اندر ہوئے گا کہ عید والے دن یا شاید عید تو دوسرے دن سویڈن دی اندر نعوذ باللہ قرآن مجید نو نظر آتش کیتا گیا اور سر عام بازار دی اندر اور مسلمانہ دیاں اکھاں دے سامنے استغفر اللہ نعوذ باللہ قرآن پاک نو جلایا گیا، آگ لگائی گئی، جس دی وجہ دے نال پوری دنیا دی اندر تقریباً 2 ارب مسلمان نے جنہاں دے دلاں نو دکھایا گیا، دل آزاری ہوئی، اور اس وقت صرف ملک پاکستان دے اندر ہی نہیں بلکہ پوری دنیا تے مسلمانہ دی اندر ہل چل مچی ہوئی ہے۔ اور حقیقت تے اے وے کہ اے حل چل ایتھے رکنی نہیں چاہیے، بلکہ اے جنہ انسان دا ایمان وڈا ہے، جنی قرآن دی عظمت تے شان وڈا ہے، اونا بڑھ چڑھ کے سانو احتجاج بھی کرنا چاہیے، سانو سوشل میڈیا تے قرآن دی زینت بھی بڑھنا چاہیے، اور ایک مسلمان ہون دے ناتے سانو ایک قرآن دا حق ادا کرنا چاہیے۔ اور اے جڑا قرآن نو جلایا گیا، نعوذ باللہ توہین کیتی گئی، یہ کوئی آج نواں واقعہ نہیں ہویا، یا پہلی دفعہ دنیا کائنات دی اندر یہ واقعہ پیش نہیں آیا۔ اور میں پہلے گل عرض کر دیاں کہ اے جڑا پاکستان ملک ہے یہ اسلامی ملک ہے، اور جننے باقی
پوری دنیا کائنات تے عرب مسلمان ممالک نے انہاں دی ایک شاہ راگے انہاں دی جڑ ہے. اور اللہ دے کولوں دعا کریے اللہ سونیا ساڈے حکمراناں نوں قرآن دی میرے نبی دی عزت دی ختم نبوت دی غیرت عطا فرما. اے میرے اللہ سونیا جس وقت کوئی ایسا واقعہ پیش آئے ساری کائنات نالوں پہلے پورے پاکستان نالوں پہلے حکمراناں نوں قرآن دا بول بالا کرنا چاہیے، میرے نبی دی ختم نبوت دا بول بالا کرنا چاہیے، میرے نبی دی عزت واسطے قرآن دی عزت واسطے اگر سارے تو پہلے کسی نو بولنا چاہیے تو پاکستان دے حکمراناں نو بولنا چاہیے، پاکستان دے وزیر اعظم نو بولنا چاہیے، پاکستان دے صدر پاکستان نو بولنا چاہیے. آج جمعے والے دن یوم تقدس قرآن منایا جا رہا ہے. وزیر اعظم صاحب نے بھی اعلان کیتا ہے، بہت اچھی گل ہے، قرآن دے نال اظہار یکجہتی کرنی چاہیے، ساڈا حق بنتا ہے، ساڈا ایمان دا حصہ ہے. قرآن نہیں تو دین نہیں، شریعت نہیں، اسلام نہیں، اسی مسلمان ہی نہیں. اور آج ایک قرآن دا واقعہ پیش آیا کوئی پہلا نہیں. جنہوں دا ایک قرآن نازل ہویا ہے لوگ اس قرآن پاک دی توہین کر دے آئے نے. میرے نبی علیہ السلام دے دور دے اندر نعوذ باللہ اس قرآن نو آکھیا گیا کہ اے شاعر ہے، اے مجنون ہے. اے قرآن کسے دیوانے بندے دا لکھیا ہویا کلام ہے، نعوذ باللہ. اے قرآن پاک کسے پاگل دا کلام لکھیا ہویا ہے. اے میرے پاک پیغمبر علیہ السلام دے دور دے اندر بھی قرآن دیاں گستاخیاں کیتیاں گئیاں، قرآن دیاں گستاخیاں ہوئیاں، لیکن اللہ نے اعلان کر دیتا ہے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. اے قرآن نو میں آپ اتارے، اے دی حفاظت دی ذمہ داری بھی میں رب نے آپ لے لئیے. اللہ فرمانے نے جنیاں توہینہ کرو گے میں قرآن نو اونیاں اور عظمتاں تے رفتاں عطا فرما دیاں گا. اور ساتھیو وقت گزردا گیا، مقبولیت بڑھ دی گئی، وقت بیتدا گیا، لوگ مسلمان ہندے گئے، وقت گزردا گیا، حافظ قرآن بڑھ دے گئے، وقت گزردا گیا، قاری قرآن بڑھ دے گئے، اس قرآن نو عزت شان مقام مل دی گئی. وقت گزردا گیا، مسلمانوں نو عزت مل دی گئی. اور ہمیشہ دی طرح اے یہودیت، اے عیسائیت، اے کفر ہمیشہ دی طرح ساتھیو وعلیکم السلام پریشان ہوندا گیا. اور کدے فرانس دے اندر قرآن دی توہین کیتی گئی، کدے ہالینڈ دے اندر قرآن دی توہین کیتی گئی، کدے امریکہ دے اندر قرآن دی توہین کیتی گئی. نعوذ باللہ اس قرآن نو کدے واش روم دے اندر توہین کیتی گئی، کدے قرآن دے اوراق نو بنا کے ٹیشو پیپر دے طور تے استعمال کیتا گیا، اور کدے پبلک دے مقامات تے قرآن دے اوراق نو نظر آتش کیتا گیا. لیکن اللہ پاک نے اعلان فرما دیتا ہے، فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. میں رب دا اعلان ہے جنہ تسی قرآن دی عظمت نو شان نو مقام نو مٹاؤ گے میں رب اتنا ہی اس قرآن نو بلند و بالا فرما دیاں گا. ساتھیو تحفظ قرآن دا واحد حل صرف اے ہے کہ اسی مسلمان قرآن نو او عزت تے مقام دئیے جو اللہ پاک نے قرآن نو عزت تے مقام عطا فرمایا ہے. تحفظ قرآن دا واحد حل اے ہے کہ اسی قرآن دے احکامات نو اپنی زندگی دے اندر جگہ عطا کیجئے، اور اپنی زندگی دے ویٹ اس قرآن دے احکامات نو جگہ دے. آج قرآن دی توہین ہوئی ہے، قرآن دا تحفظ اے ہے اس قرآن نو تو سینے نہ لگا، اس قرآن نو اپنی زندگی دا اوڑنا تے بچھونا بنا. تحفظ قرآن دا واحد حل اے ہے کہ اسی اپنی زندگیاں نو قرآن پاک دے تابع کر دئیے، اسی اپنی زندگیاں نو قرآن دے تابع کر دئیے. جو قرآن کہہ رہے ہیں او دے مطابق زندگی گزاریے، جو قرآن کہے
وہ کر گزریے، جس سے قرآن روکے اس سے رک جائیے، یہ ہے تحفظ قرآن دا حل۔ اور ساتھیو اصل گل تے اے وے کہ ساڈا مسلمان جڑا ساڈا دشمن ہے، کافر بھی اج یہ گل جان چکے ہے کہ ساڈا قرآن دے نال او تعلق نہیں رہا جیڑا ایک مسلمان دا مومن دا ایک قرآن دے نال گہرا تعلق سی، یا اس قرآن دے نال تعلق جوڑ ہونا چاہیے سی، وہ آج قرآن دے نال تعلق رہا ہی نہیں، آج جوڑ رہا ہی نہیں۔ اس واسطے دشمن نو بھی یہ جرت ہو گئی ہے، ہمت ہو گئی ہے کہ ساڈیاں اکھاں دے سامنے نعوذ باللہ اس قرآن نو جلا رہا ہے، اس قرآن نو نظر آتش کر رہا ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ دا قرآن آیا، اور اللہ پاک نے اس قرآن نو نازل کیوں فرمایا؟ اس قرآن نو نازل کرن دا مقصد کیا ہے؟ اللہ پاک نے اس قرآن نو نازل کس واسطے کیتا ہے؟ اللہ دا قرآن کہہ رہے ہیں الذین آتیناہم الکتاب یتلونہ حق تلاوتہ اولئک یؤمنون بہ ومن یکفر بہ فاولئک ھم الخاسرون۔ فرمایا اللہ پاک نے اس کتاب نے اس واسطے نازل کیتا ہے، فرمایا او لوگ جنہاں نو اسی کتاب عطا کیتی او ایدی تلاوت کرن حق تلاوتی، فرمایا جس طرح ایدی تلاوت دا حق ہے، جس طرح اس قرآن دی تلاوت دا کرن دا حق ہے، اللہ فرما رہے نے اس طرح اس قرآن دی تلاوت کرو۔ اولئک یؤمنون بی، فرمایا لوگ اے دے اتے ایمان رکھن والے نے، ومن یکفر بہ فاولئک ھم الخاسرون، جڑے اے دا انکار کرن والے اللہ فرماندے نے خسارے دی اندر، گھاٹے دی اندر۔ اور ساتھیو پھر اللہ پاک نے فرمایا اے قرآن نو اتارن دا مقصد کیا ہے، اس مسلمان واسطے اج دے دور دے اندر ضروری کیا ہے؟ سب تو پہلی گل میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما اذن اللہ لشیء ما اذن لنبی یتغنى بالقرآن۔ اللہ پاک دے ہاں وہ اللہ دی ذات ساری کائنات نالوں بڑھ کے پوری توجہ دے نال تے پورے دھیان دے نال جڑی ساری کائنات نالوں بڑھ کے اللہ پاک گفتگو سن دے نے، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس نبی دی آواز نو سن دے نے، یعنی کہ میرے نبی دا قرآن اللہ پاک ساری کائنات نال ود کے دھیان دے نال توجہ دے نال سن دے رہنے۔ اور آقا علیہ السلام نے فرمایا کہ جیڑا نبی اور جیڑا امتی اس قرآن نو خوشحالی دے نال پڑھ دا ہے، آقا علیہ السلام فرماندے نے اللہ توجہ دے نال بھی سن دے نے، اللہ انہوں اپنا قرب بھی عطا فرما دے نے، اور اللہ پاک انہوں دونوں جہانہ دیاں کامیابیاں تے کامرانیاں بھی عطا فرما دے نے۔ اور ساتھیو اللہ پاک نے اپنے قرآن پاک دے اندر اعلان فرمایا اس قرآن نو اتارن دا مقصد، یہ قرآن اللہ پاک نے تینوں اور مینوں کیوں عطا فرمایا؟ اللہ پاک فرما رہے نے کتاب انزلناہ الیک مبارک، فرمایا ایک کتاب با برکت ہے جنہوں اسی اتارے اس کائنات دی اندر اس انسان دی رہنمائی واسطے، اس انسان دی زندگی سوارن واسطے، اندے دونوں جہان کامیاب کرنے واسطے، اے انسان دنیا تے رہ کے پڑھے اے تے عمل کرے۔ اللہ پاک فرماندے نے اے دنیا میں سوار دیاں گا اور کل قیامت والے دن انہوں جنت بھی عطا فرما دیاں گا، اور جنت ہی نہیں اللہ فرماندے نے جنت دی اندر اس قرآن پڑھن تے پڑھان والے نو میں اعلیٰ مقام بھی عطا فرما دیاں گا۔ اس قرآن نو پڑھنا کدہ ہے؟ فرمایا لیدبروا وآیاتہ ولیتذکر اولو الالباب۔ انہوں پڑھنا کس طرح؟ فرمایا کہ انہوں ترجمے تے تفسیر دے نال پڑھنا ہے۔ فرمایا لیدبروا اے دے تے غور کرنی ہے، انہوں تدبر دے نال پڑھنا ہے۔ فرمایا ولیتذکر اولو الالباب، اللہ فرما رہے ہیں عقل والیاں واسطے اس قرآن دے اندر اسی نصیحت رکھ دیتی ہے، عقل والیاں دے واسطے اسی اس قرآن دے اندر ایک چیز رکھ دیتی ہے۔ عقل والا پڑھے گا انہوں دنیا دے اندر زندگی گزارن دا بھی ٹنگ میں دہ دیاں گا، انہوں کامیابیاں تے کامرانیاں بھی عطا فرما دیاں گا۔ اور اللہ پاک نے فرمایا افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالھا، جو قرآن پاک تے غور تے فکر نہیں کر دے، فرمایا کیا انہاں دے دلاں دے اتے تالے لگے ہوئے نے؟ انہاں دے دلاں نو اللہ نے بند کر چھڑے ہیں، انہاں دے دلاں دے اتے تالے لگ چکے نے۔ تو ساتھیو آج قرآن نو نظر آتش کیتا جا رہا ہے،
آج قرآن دیاں توہیناں کیتیاں جا رہی نے، آج قرآن پاک نو جلایا جا رہا ہے، آج کدے قرآن پاک دیاں کس طرح توہین، کدے کس طرح توہین۔ میں تو یہ نچوڑ کڈیا ہے کہ آج اے جڑا مسلمان تے مومن زندگی گزار رہا ہے، انہیں قرآن دے نالوں ناتا توڑ لیا ہے، ایدہ قرآن دے نال او جوڑ ہی نہیں رہا، ایدہ قرآن دے نال او لگن ہی نہیں رہی، اور اس مسلمان دا قرآن دے نال محبت تے پیار ہی نہیں رہا۔ اس واسطے دنیا کائنات دے اندر یہ مسلمان ذلیل اور خوار ہو کے رہ گیا ہے۔ اللہ پاک دے قرآن نے اعلان فرمایا، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے قرآن آیا، فرمایا جس وقت قرآن پڑھیا جاندہ ہے اور اس قرآن نو سنیا جاندہ ہے، فرمایا پھر دلان تے اثر کردہ ہے۔ اور دلان تے اثر کس وقت کردہ ہے؟ فرمایا دلان تے اثر اس وقت کردہ ہے جدو انہوں تلاوت کرن والا اور سنن والا، فرمایا ایدے تے تدبر کردہ ہے، ایدے تے غور تے فکر کردہ ہے، انہوں پورے عقل تے شعور دے نال ادا کردہ ہے، پھر یہ اثر رکھدہ ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ دا قرآن آیا، اللہ پاک دا قرآن اعلان فرما رہے آوے، فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اللہ دے قرآن دا دوسرا مقام ہے، فرمایا اللہ نزل احسن الحدیث، اللہ پاک نے ایک قرآن بہترین کلام نازل فرمایا۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ دا قرآن آیا، فرمایا اللہ نزل احسن الحدیث، اللہ پاک نے قرآن پاک نو بہترین کلام نازل فرمایا، کتابا متشابہن، فرمایا اے دے اندر مضامین آپس دے اندر مل دینے، فرمایا تقشعر منہ جلود الذین، فرمایا اے بار بار پڑھیا جان والا کلام ہے، اس قرآن جس وقت لوگ پڑھ دینے انہاں دے رونگٹے کھڑے ہو جان دینے۔ اللہ دا قرآن اعلان فرما رہے آوے، فرمایا الذین یخشون ربہم ثم تلین جلودہم وقلوبہم الى ذکر اللہ، فرمایا انہاں دے رونگٹے کھڑے ہو جان دینے، فرمایا انہاں دے دل ڈر جان دینے، انہاں دے دل اللہ دے ذکر والمتوجہ ہو جان دینے، فرمایا ذالک ھدی اللہ یہدی بہ من یشاء، اللہ پاک جنوں چاندے نے ہدایت دے چھڑ دینے، اور فرمایا وَمَن يُضْلِلِ اللَّهُ فَمَا لَهُ مِنْ ہاد، اللہ پاک جنوں چاندے نے ہدایتاں دے چھڑ دینے، اللہ پاک جنوں چاندے نے گمراہ کر چھڑ دینے۔ اور میرے ویریا غور کرینا قرآن پڑھیا کر، دلوں پڑھیا کر، اے قرآن سنیا کر، دلوں سنیا کر۔ خدا دی قسم قرآن دی اندر اللہ پاک نے بڑیاں رحمتاں رکھ دیتیاں نے، قرآن دی اندر اللہ پاک نے بڑیاں برکتاں رکھ دیتیاں نے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، ویکھ میرے آقا علیہ السلام دا پیار قرآن دے نال ہے، میرے نبی دے صحاب دا پیار قرآن دے نال ہے۔ ویکھ قرآن دیاں تفسیراں حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے۔ ایک دن نبی پاک امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول بیٹھے نے، چھوٹے جے قد دے صحابی حضرت عبداللہ بن مسعود، تو میرے آقا علیہ السلام فرمان لگے اقرأ علی القرآن، اے عبداللہ میں نے قرآن پڑھ کے سنا۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نے فرمان لگے آقا سونیا میں تو انہوں قرآن سناواں؟ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان لگے عبداللہ تو میں نے قرآن پڑھ کے سنا، جس وقت میں قرآن دی تلاوت سننا وا میں پسند کرنا وا کوئی اور قرآن پڑھے، میں محمد سنا صلی اللہ علیہ وسلم۔ میرے پاک پیغمبر جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, ऐ अब्दुल्ला मैं मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम पसंद करना वा कोई और कुरान दियां तलावतां करे, मैं नबी कुरान दियां तलावतां सुना। हजरत अब्दुल्ला बिन मसूद रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे ने मैं सूरह निसा पढ़नी शुरू कर दी थी है। हजरत अब्दुल्ला रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे ने मैं सूरह निसा दियां तलावतां करदा जा रहा वा, मैं सूरह निसा पढ़दा जा रहा वा ते जिस वक्त इस आयत मैं पहुंचिया वा फकैफा इज़ा जिना मिन कुल्ली उम्मतिन बिशहीदिन व जिना बिका अलाहा अलाहा उलाई शहीदा। और मेरे आका अलैहिस्सलाम दा सहाबी कुरान पढ़ी जा रहे हैं, कुरान दियां तलावतां करी जा रहे हैं। हजरत अब्दुल्ला बिन मसूद रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने और जिस वक्त इस आयत ते मैं पहुंचिया वहां ते मैं आका अलैहिस्सलाम दे चेहरा अकदस वाल नजर मारियां ने, मैं नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे चेहरे वाल देखे हैं। मेरे आका अलैहिस्सलाम छम छम रोई जा रहे ने, मेरे आका अलैहिस्सलाम दे आंसू बही जा रहे ने, मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे आंसू चल रहे ने। और मेरे वीरिया कुरान पढ़िया कर, इस कुरान ते गौर करया कर। अल्लाह पाक दा कुरान ऐलान फरमा रहा अगे एक और मुकाम ते अल्लाह पाक फरमांदे ने इंसान ऐ बंदे ते मैं कुरान तेरे ते नाज़िल कीता, मैं नबी मुहम्मद ते कुरान नाज़िल कीता, मैं उम्मत मुहम्मदिया नूं एक किताब दे छड्डी है। अल्लाह पाक फरमांदे ने एक किताब अगर मैं पहाड़ां ते भी नाज़िल फरमा देंदा ते पहाड़ भी रेजा रेजा हो जांदे। फरमाया कुरान नूं पहाड़ां ते भी नाज़िल कर दिता जांदा, पहाड़ अल्लाह दे डर तो रेजा रेजा हो जांदे। अल्लाह पाक दा कुरान ऐलान फरमा रहा वे, फरमाया लौ अनज़लना हाज़ल कुरान अला जबलिन लरअयतहु खाशिअम मुतसद्दिअम मिन खशियतिल्लाह व तिलकल अमसालु नज़रिबुहा लिन्नासि लअल्लहुम यतफक्करून। और मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे एक सहाबी ने, इन्हां दा नाम हजरत अबू मूसा अशरी रज़ी अल्लाह तआला अन्हु, अल्लाह पाक ने बड़ी सोहनी आवाज़ अता फरमाई। हजरत अबू मूसा अशरी रज़ी अल्लाह तआला अन्हु अल्लाह पाक ने सुरीली आवाज़ अता फरमाई। हजरत अबू मूसा अशरी रज़ी अल्लाह तआला अन्हु इस तरह कुरान दियां तलावतां करदे ने, दिल दे अंदर उतरदियां जांदियां ने। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया हजरत अबू मूसा श्री नो अल्लाह पाक ने लाहने दाऊदी अता फरमा दिता वे। अल्लाह पाक ने हजरत दाऊद अलैहिस्सलाम दी आवाज़ दे अंदरों कुछ हिस्सा हजरत अबू मूसा अशरी रज़ी अल्लाह तआला अन्हु नु अता कर दिता वे। हजरत दाऊद अलैहिस्सलाम नो अल्लाह पाक ने बड़ियां सोहनियां आवाज़ां दे नाल नवाजे है। अल्लाह पाक ने आवाज़ हजरत दाऊद नबी अलैहिस्सलाम नो बड़ी अच्छी अता की थी है। इस तरह करके अल्लाह दा कलाम पढ़ते सन हजरत दाऊद नबी अलैहिस्सलातु वस्सलाम। इन्हां दे नाल पहाड़ भी अल्लाह दियां तस्बीहां बयान करनियां शुरू कर दिंदे सन। अल्लाह पाक ने आवाज़ां ऐसियां ता फरमाइयां ने इस तरह अल्लाह दा कलाम बयान करदे सन, अल्लाह दियां हम्दां ते तस्बीहां बयान करदे सन। और मेरे वीरिया जांदे जांदे इस तरह परिंदे भी रुक जाया करदे सन। ये परिंदे भी हजरत दाऊद नबी दे नाल अल्लाह दियां तस्बीहां बयान करनियां शुरू कर दिंदे सन। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अल्लाह पाक ने हजरत अबू मूसा अशरी रज़ी अल्लाह तआला अन्हु बड़ी सुरीली ते अच्छी आवाज़ दे नाल नवाजे है। अल्लाह पाक ने लाहने दाऊदी अता फरमाया। एक दिन मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम मदीना पाक दे बाजार दे अंदर जा रहे ने, रात दा टाइम है। हजरत सैयदा आयशा रज़ी अल्लाह तआला अन्हा बिनाल ने ऐ मां जी उम्मुल मोमिनीन सैयदा आयशा तहरा मुतहरा रज़ी अल्लाह अनहा भी मेरे नबी दे नाल ने। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम रात दी तरीकी दे अंदर मदीने दे बाजार दे अंदरों गुजर रहे ने ते मेरे नबी दे कन्ना दे अंदर आवाज पई है ए अबू मूसा अशरी रज़ी अल्लाह तआला अन्हु दा घर है। हजरत अबू मूसा अशरी अपने घर दे अंदर कुरान दियां तलावतां कर रहे हैं। मेरे नबी दे कन्ना च आवाज पई हजरत आयशा
رضی اللہ تعالی عنہا دے کنا چ آواز پئی میرے نبی دے پیر بھی رک گئے، جناب عائشہ رضی اللہ تعالی عنہا دے پیر بھی رک گئے، مدینے دے بازار دی اندر کھڑے نے، قرآن دیاں تلاوتاں سن دے پینے، میرے نبی قرآن دیاں تلاوتاں سن دے پینے، اور میرے ویریا قرآن دیاں تلاوتاں سنی جا رہے نے۔ حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ قرآن پڑھی جاندے نے، میرے نبی سنی جا رہے نے، حضرت عائشہ سنی جا رہی نے، اے قرآن دیاں تلاوتاں حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ نے جس وقت بند کی تھیاں نے، میرے آقا علیہ السلام اپنے گھر چلے گئے نے، صبح نماز فجر ہوئی، میرے آقا علیہ السلام نماز فجر دے ٹائم حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ ملے نے، میرے آقا فرماندے نے ابو موسیٰ تو گھر دے اندر رات قرآن دیاں تلاوتاں کر رہے سے میں محمد بازار چ کھڑا ہو کے تیریاں تلاوتاں سن رہے سا۔ اور میرے ویریا غور کرینا او صحابہ جنہاں نے اللہ پاک نے انہاں مقام تے مرتبہ عطا کر دیتا ہے، جنہاں دے قرآن دیاں تلاوتاں سن دے تے میرا محمد سن دے صلی اللہ علیہ وسلم۔ اللہ پاک نے کنا خوش قسمت انسان بنایا صحابہ نو، اے صحابی پڑھی جا رہے ہیں، میرے نبی سنی جا رہے ہیں۔ حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ خوش ہو گئے، اے طرح چہرے تے مسکراہٹاں آ گئیاں۔ جناب موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے آقا جی اگر مینوں پتہ چل جاندہ نا کہ میرا محمد باہر کھڑا میرا قرآن سن رہا ہے، حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے آقا سنیا پھر میں اور خوبصورت آواز دے اندر قرآن پڑھ دا، آقا پھر میں اور مزین کر کے خوبصورت کر کے قرآن دیاں تلاوتاں کر دا۔ اے ہے قرآن دا پیار، قرآن دی محبت، قرآن دی لگن، اے قرآن دی تلاوت دے نال پیار ہے۔ آج اسی قرآن دی تلاوت چھڑ دیتی ہے ساڑھے واسطے اے ذلت دنیا کائنات دیتے اللہ نے مقدر بنا دیتی ہے۔ آج اسی اس قرآن دا پیار چھڑ دیتا ہے اس مومن تے مسلمان بندے نے، اس قرآن نو جلایا جا رہے ہیں، ورنہ کسے کافر بے ایمان دی جرت کس طرح ہو سکتی ہے اس کتاب اللہ دی نافرمانی کرے یا اس قرآن نو جلائے، لیکن انہوں پتا ہے کہ اس مسلمان دی غیرت مر چکی ہے، ایدی غیرت ہی ختم ہو چکی ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے تو قرآن نو مٹانا چاہنا ہے، تو قرآن دیاں عظمتاں نو ختم کرنا چاہنا ہے، اللہ پاک فرمان دینے اے جنہ تو قرآن نو مٹائیں گا میں رب انیاں عظمتاں تا فرما دیاں گا، اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اللہ کہندے نے میں کسے فرشتے دے ذمے نہیں لایا تو قرآن دیاں حفاظتاں کرنیاں نے، اللہ کہندے نے میں کسے ہواواں دے اور کسے درندیاں دے ذمے نہیں لایا تو قرآن دیاں حفاظتاں کرنیاں نے، اللہ کہندے نے میں جنہ دے ذمے نہیں لایا تو اسی قرآن دیاں حفاظتاں کرنیاں نے، میں امت محمدیہ دے ذمے نہیں لایا تو اسی قرآن دیاں حفاظتاں کرنیاں نے، اللہ کہندے نے وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، میں رب نے آپ کلام اتارے ہیں ایدیاں حفاظتاں بھی میں رب آپ کرانگا۔ لیکن اس بے ایمان نو پتہ نہیں ہے جدیاں حفاظتاں رب کرے انہوں کوئی چھیڑ بھی نہیں سکتا، انہوں کوئی ہلا بھی نہیں سکتا۔ اسی طرح مثال ہے جس طرح آسمان والے منہ کر کے چہرہ کر کے آسمان والے تھکیں گا، وہ جڑی تھک کے وہ دوبارہ تیرے چہرے تے تیرے اس پھٹکارے منہ تے آ کے گرے گی۔ اسی طرح قرآن دی بے حرمتی کرنے والا یہ دی جنی بے حرمتی کریں گا، اللہ انہوں اونا مقام تے مرتبہ عطا فرما دے گا۔ آج پوری دنیا کائنات دے اتے جمعہ والا دن نے ہر ایک محلے دی اندر، ہر ایک گلی دی اندر، ہر ایک مسجد دی اندر قرآن دی عظمت تے رفت بیان ہو رہی ہے۔ سوشل میڈیا پریا پیا قرآن دی عظمت دینا، آج 10 دنوں چلے نے، اے جنہ مٹائیں گا اللہ انہوں اور مقام عطا فرمائے گا۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حضرت براء بن عازب
رضی اللہ تعالی عنہ بیان کر دینے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول ایک بندہ آیا آ کے عرضاں کردہ آقا سونے اس طرح کر کے میں قرآن دیاں تلاوتاں کر رہا سا نبی پاک علیہ السلام جی میں قرآن دیاں تلاوتاں کر رہا سا اس طرح لاگے میرا گھوڑا بننا ہویا سی او دے اتے آ کے آسمان تو بدلی کھڑو گئی ہے اے بدلی اس طرح لاگے تے قریب ہو گئی ہے اے جڑا میرا گھوڑا انہیں بدکنا انہیں اچھلنا شروع کر دیتا وے میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے تلک السکینۃ تتنزلت للقرآن میرے آقا علیہ السلام فرما دینے او میرے صحابی تو قرآن دیاں تلاوتاں کر رہے سے اللہ آسمان تو رحمتاں نزول فرما رہا سی تو قرآن دیاں تلاوتاں کر رہے سے اللہ پاک نے آسمان تو فرشتے بھی نازل کر دیتے اللہ پاک نے تتنزلت السکینہ دے معنی دی اندر امام نووی رحمت اللہ علیہ لکھ دینے ایدہ معنی سکینت ہے ایدہ معنی اطمینان ہے ایدہ معنی فرشتے ہے ایدہ معنی اللہ دی رحمت ہے اے سادے لفظاں دی اندر اس طرح بنے گا اے جدو تو قرآن دیاں تلاوتاں کرنا اللہ پاک دے فرشتے آسمان تو تیرے واسطے رحمتاں دا نزول لے کے اتر پیندے نے اے جدو تو قرآن دیاں تلاوتاں کرنا آسمان تو فرشتے تیرے واسطے اللہ دیاں رحمتاں لے کے اتر دینے اے قرآن پڑھیا کر اللہ پاک دا قرآن اعلان فرما رہے ہیں جس وقت تو قرآن پڑھیں گا اے دیاں تلاوتاں کریں گا اے دیاں تلاوتاں نو سنیں گا میرے آقا علیہ السلام فرما دینے اللہ پاک اعلان فرما دینے فرمایا ان للہ اہلین من الناس اللہ پاک فرما دینے اس دنیا تے میرے خاص بندے بھی رہن دینے اے دنیا تے وہ بھی بندے نے جنہیں میرے نال محبتہ کر دینے میں ربونا نال محبتہ کرنا وا وہ میرے خاص نے میں ربونا وا تے خاص وا میرے آقا علیہ السلام دے کلوں پوچھیا گیا آقا علیہ السلام جی وہ کیڑے بندے نے آقا علیہ السلام نے فرمایا ہم اہل القرآنی اہل اللہ و خاصتہ آقا علیہ السلام فرما دینے اے قرآن پڑھن والے اے دے اتے عمل کرن والے اللہ دے دوست نے اللہ پاک دے اس کائنات دے اندر خاص بندے نے فرمایا قرآن پڑھن والے اے دے اتے عمل کرن والے اللہ دے دوست بھی نے یار بھی نے وخاصاتو ہو فرمایا اس دنیا کائنات دے اندر اللہ دے خاص بندے بھی نے ساتھیوں قرآن نو مٹان والے بڑے آئے جو دینا قرآن اترے ہیں میرے نبی دے دور تو لے کے آج تک ایک کافرہ نے کوشاں کیتیاں نے قرآن نو مٹا دیو انگریز دا دور تاریخ ابن نجار دی اندر واقعہ لکھے ہے انگریز دا دور سی جس وقت انگریز نے ایک اپنے خاص بندے یہودی بے ایمان نو آکھیا کہ دنیا دے اتے میرا غلبہ کس طرح آ سکتا ہے انگریز دا غلبہ تے مسلمان مٹ جان وہ یہودی بے ایمان آندا ایک کوئی حل ہے دا انہوں نے ہاتھ دے وچ ایک چھوٹا قرآن پاک سی نعوذ باللہ انہیں پورے مجمع دی اندر اتنا قرآن نو نیچے رکھے ہیں استغفر اللہ تے قرآن دے اتے پیر ماریا تے کہن لگے ہیں اے بادشاہ وہ سن لے جدو اے قرآن نو مٹا دیں گا اس دنیا کائنات تے قرآن مٹ جائے گا مسلمان ختم ہو جائیں گے انگریز نو کہن لگیا تیرا غلبہ آ جائے گا تو پوری دنیا تے غالب ہو جائیں گا کڈی وڈی بدبختی اس انسان دی پھر اس بادشاہ نے اس انگریز نے کی کیتا انہیں ساریاں مسجداں دے وچوں کڈ کے صحیفے قرآن دے نعوذ باللہ جلا دیتے انہیں کوشاں کیتیاں ساری دنیا تو قرآن نو جلا کے ختم کر دیتا جائے گا نعوذ باللہ اس قرآن نو جلا کے راکھ بنا دیتا جائے گا اتنا کر کے مسجداں دی اندروں قرآن نو کھڑ کھڑ کے جلایا جا رہے ہیں اے عمل حلے تک جاری سی
ایک دن اس طرح کر کے اس بادشاہ اس انگریز دا ایک وزیر مسجد لاگیوں دی گزریا مسجد قریب تو گزریا مسجد اندروں آوازاں آ رہی نے قرآن پڑھن دیاں قرآن دیاں تلاوتاں دیاں آوازاں آ رہی نے مسجد دے سین دے اندروں اے وزیر اتنا کر کے مسجد دے اندر داخل ہویا انہیں ویکھیا اتنا کر کے ایک 7 سال دا بچہ وے اے قرآن دیاں تلاوتاں کری جا رہے ہیں اے لاگے ہویا قریب ہویا انہیں ویکھیا ایک تے چھوٹا جا بچہ ہے دوسرا اے اکھاں تو نبینا ہے اے اکھاں تو انا بچہ ہے لیکن مسجد دے سین دے اندر کھڑا ہے اونچی اونچی اللہ دا قرآن پڑھی جا رہے ہیں اللہ دے قرآن دیاں تلاوتاں کری جا رہے ہیں اور میرے ویریا غور کرینا اپنے دل دیاں تختیاں تے لے کے لے جا نوٹ کر کے لے جا جو قرآن مٹان چلے گا اللہ انہوں مٹا دے گا اللہ دا نام و نشان مٹا دے گا اے قرآن اللہ پاک نے قیامت تک نازل فرما دیتا وے اللہ پاک نے جاری فرما چھڑے آوے اور میرے ویریا قرآن بچہ پڑھی جا رہے ہیں اے جڑا وزیر سی اے دوڑدا اپنے بادشاہ دے کول جاندا ہے کہن لگیا اے بادشاہ تو اس قرآن نو نہیں ختم کر سکدا اے وزیر کہن لگیا اے کہندا یار انہاں صحیفیاں نو تے جلا چھڈیں گا اے قرآن پاک نو تے جلا دیویں گا انہاں الماریاں نو تے خالی کر لویں گا لیکن جو اللہ پاک نے انہاں مسلماناں دے سینے دے اندر محفوظ کر دیتا وے جو اللہ پاک نے انہاں مسلماناں دے سینے دی اندر ہے اس قرآن نو محفوظ کر دیتا وے اور جڑا انہاں دے دلان دی اندر پا چھڑے ہے او تو کدے بھی نہیں مٹا سکدا اور میرے ویریا قرآن نہیں مٹایا جا سکدا کیونکہ اللہ پاک دا اعلان ہے اللہ پاک نے اعلان کر دیتا وے فرمایا انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون اللہ پاک فرماندے نے انا نحن نزلنا الذکر اس قرآن نو میں رب نے آپ اتارے ہیں وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ ایدیاں حفاظت بھی میں رب آپ ہی کردہ ماں اور میرے ویریا جناب انس رضی اللہ تعالیٰ نے بیان کر دینے میرے نبی دا دور ہے میرے پاک پیغمبر علیہ السلام دے کول ہے بخاری شریف دا واقع ہے میرے نبی دے کول ایک عیسائی بندہ آیا ہے انہیں آکے کلمہ پڑھے مسلمان ہو گیا ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول جس وقت بندہ آیا ہے اے بندہ بڑا ہی پڑھیا تے لکھیا بندہ ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہوں اپنی وحی لکھن وہاں رکھ لیا ہے اے اللہ دا قرآن جڑا اسمان تو آندہ میرے نبی نے وہ لکھن واتے اس بندے نے مقرر فرما دیتا وے انہوں کاتب وہی میرے آقا علیہ السلام نے بنا دیتا ہے اے دے مقدر مارے اے بدبخت بندہ بننے والا ہے انہیں سورہ بقرہ بھی لکھی ہے سورہ آل عمران بھی میرے آقا علیہ السلام دے کلوں لکھی ہے تے مقدر مارے مرتد ہو گیا کلمہ چھڑ گیا تے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے الزام ہی لگایا کہ جو میں لکھنا وا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ جو میں لکھنا وا نبی پاک صلی اللہ علیہ وسلم نعوذ باللہ اوہی بول دینے اس تو علاوہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کوئی علم نہیں میرے آقا دیا جا کے گستاخیاں شروع کر دیتیاں اور قرآن نو آکھیا کہ قرآن پاک دے بارے کہ جو میں لکھنا سا نبی وہ کہندہ سی آسمان تو کوئی وحی نہیں ہوں دی ایک کلام ایک قرآن پاک کوئی اللہ دی کتاب نہیں جا کے میرے نبی دیاں گستاخیاں کردہ رہا اور ایک گالی ذہن تے رکھیا جے یاد رکھیا جے میرے نبی دی عزت دی اندر جڑا بندہ شان دے اندر گستاخیاں کرنے والا قرآن پاک دیاں گستاخیاں کرنے والا اور آخرت دے اندر تے اللہ پاک نے دا ٹھکانہ جہنم بنایا ہے اللہ پاک ایسے انسان نو دنیا تے بھی عبرت دا نشان بنا کے رکھ دیں دینے تو ساتھیو آخری ویلا آ گیا اس بندے دا اے بندہ مر گیا بدبخت دنیا تو چلا گیا انہوں عیسائیاں نے اپنے قبرستان دے اندر بخاری شریف دا واقع ہے حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے اتنا قبر دی اندر دفن کیتا ہے صبح جا کے ویکھے ہے
قبر نے اس بدبخت نو چک کے باہر ماریا تے باہر سٹ دیتا ہے۔ عیسائی کہن لگے اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کام ہے، میرے آقا دے صحابہ دا کام ہے۔ اور میرے ویریا دوسرے دن ایک اور بڑا گڑا کھو دیا گیا، زمین دی اندر اس بدبخت نو دفن کیتا جاندا ہے، رات نو قبر نو کٹ کے باہر مار دیے۔ اسی طرح تیسرے دن بھی اور میرے ویریا بڑا ڈونگا کھو دیا گیا، بڑا ڈونگا ایک گڑا کھو دیا جاندا ہے، او دے اندر انہوں دفن کیتا جاندا ہے اس بے ایمان تے لانتی نو۔ تے میرے ویریا قبر نے پھر کٹ کے باہر سٹ دیتا ہے، باہر مارے ہیں۔ اے ثابت کر دیتا وے جو قرآن دا گستاخ ہے انہوں زمین بھی معاف نہیں جے کر دی، انہوں زمین بھی قبول نہیں جے کر دی۔ جو میرے نبی دیاں گستاخیاں کرنے والا انہوں اللہ پاک دنیا تی بردہ نشان بنا دیندہ ہے۔ اے بندہ پھر اسی طرح اس زمین تے پیارے آئے، انہوں کتے کھاندے رہے، انہوں درندے کھاندے رہے، اور انہوں آکے آسمان دے پرندے نوچ دے رہنے۔ اللہ پاک نے دنیا کائنات دے واتی بردہ نشان بنا کے رکھ دیتا ہوئے۔ اور میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اے قرآن میں آپ نازل فرمایا ہے، ایدیاں حفاظتاں بھی میں آپ رب کرنے والا ہوں۔ اور میرے ویریا قرآن پڑھیا کر، اے قرآن دے نال یاریاں لگا لے، قرآن دے نال دل لگا لے، اے قرآن دی عزت کریں گا اللہ تیریاں عزتاں نو ودا دے گا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا دور ہے، اور جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک دفعہ ایک علاقے دی اندر گئے۔ عامر بن واصلہ رحمت اللہ علیہ فرماندے نے کہ نافع بن حارث رحمت اللہ علیہ دی نافع دی ڈیوٹی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے لگائی سی کہ ایک مکے دا امیر مقرر کرنا ہے۔ مکے دا امیر مقرر کرنا تے اصفان نامی جگہ تے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دیاں ملاقاتاں جناب نافع بن حارث رحمت اللہ علیہ دے نال ہوئیاں نے۔ تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے پوچھیا جس طرح سارے عملے دے کولوں سوال و جواب ہو رہے ہیں، سارے عملے دے کولوں پوچھیا جا رہے ہیں۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے پوچھیا، نافع نو کھڑا کیتا، جناب نافع رحمت اللہ علیہ دے کولوں پوچھیا اے نافع میں حکم دیتا سی کہ مکہ پاک دا امیر مقرر کرنے واسطے، تے مکے دا امیر کنوں مقرر کیتا جے؟ حضرت نافع بن حارث رحمت اللہ علیہ فرمان لگے اے آقا علیہ السلام جی، اے حضرت عمر رضی اللہ تعالی عنہ جی، اے امیر المومنین، فقال ابن ابزا، ابن ابزا نو مکے دا امیر بنا دیتا وے۔ مکے دا امیر المومنین حضرت ابن ابزا نو مقرر کر دیتا وے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمان لگے نے اے بندہ کون ہے، ابن ابزا کون ہے؟ حضرت نافع بن حارث رحمت اللہ علیہ فرمان لگے اے امیر المومنین، اے ساڑے غلاماں دے وچوں ایک غلام ہے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمان لگے نے اے نافع تو ایک غلام نو مکے دا امیر بنا دیتا وے، لوگاں نے قبول کر لیا وے۔ حضرت نافع بن حارث رحمت اللہ علیہ فرمان لگے انہو قاریٌ لکتاب اللہ عز و جل و انہو عالم بالفرائض۔ اے امیر المومنین، ابن ابزا کوئی عام بندہ نہیں ہے، قرآن دیاں تلاوت کرنے والا، اوے حافظ قرآن ابن ابزا وے، قاری قرآن ابن ابزا وے، اوے ترجمہ تفسیر پڑھنے والا بیان کرنے والا ابن ابزا وے۔ اے امیر المومنین، میں عام بندے نو مکہ پاک دا امیر نہیں بنایا، میں انہوں امیر بنایا جدے کول اللہ دے قرآن دا علم ہے۔ میں انہوں امیر بنایا جدے کول اللہ دے قرآن دا علم ہے، جڑا اللہ دے قرآن دا قاری قرآن تے حافظ قرآن ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اتنا پورے مجمع دے اندر اصفان دے اندر بیٹھیاں فرمایا، میرے نبی نے فرمایا سی ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ فرمایا ایک قرآن ہی ہے
جو لوگاں نو بلندی عطا فرماندا ہے، ایک قرآن ہی ہے جو لوگاں نو پستیاں عطا فرماندا۔ جو قرآن دی عزت کرے گا اللہ او دی عزت کرے گا، جو قرآن نو رسوائی تے ذلت کرے گا، جو قرآن دیاں بے حرمتیاں کرے گا، اللہ انہوں اس دنیا دی اندر بھی ذلیل کر دے گا، کل قیامت والے دن بھی ذلیل کر کے رکھ دے گا۔ تو ساتھیو، انہاں بے ایماناں نے، سویڈن والیاں نے آج قرآن دیاں بے حرمتیاں کیتیاں نے۔ ساڈا مسلمانہ دا فریضہ اے ہے کہ اسی اس کتاب نو، اس قرآن پاک نو اپنے سینے نہ لگائیے اور پہلے تو بڑھ کے ادھے تے عمل کر کے بکھائیے، اور ہر ایک مسلمان اپنے ہاتھ دی اندر قرآن تھامے اور سوشل میڈیا دی زینت بنے، اس احتجاج دی اندر شریک ہوئے کہ میں بھی قرآن والا ہاں، میرا بھی تعلق قرآن دے نال ہے، میں بھی قرآن بیان کرنے والا ہاں، میں بھی قرآن دیاں تلاوت کرنے والا ہاں، اور زبان دی اندروں کہے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اللہ نے خود اعلان کیتا ہے اس قرآن نو میں اتارنے والا ہاں، ایدیاں حفاظتاں بھی میں رب آپ ہی کرنے والا ہاں۔ اس اللہ دے کلو دعا اللہ پاک سنو اس قرآن دے نال جڑن دی توفیق عطا فرمائے۔ اے میرے اللہ سونیام، جس طرح اس قرآن دا حق کے انہوں پڑھن دی توفیق عطا فرما۔ اللہ سونیام افلا یتدبرون القرآن، اے میری اللہ سونیام جس طرح تدبر دے نال، غور و فکر دے نال انہوں پڑھن دا حق کے، اے میرے اللہ سونیا اس طرح سنو پڑھن دی توفیق عطا فرما۔ اور اے میرے اللہ سنا کے، اے میرے اللہ پڑھ پڑھا کے سنو عمل کرن دی توفیق عطا فرما۔ ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم۔